يا رب اشرفها سنو بتاؤں بہتر کی توقیر کیا ہے کربلا لے بتاؤں بہتر کی توقیر کیا ہے یہ وہ رازداں ہیں جنہیں کربلا میں پتا بس چلا تھا کہ شبیر کیا ہے یہ وہ رازداں ہیں جنہیں کربلا میں پتا بس چلا تھا شبیر کیا ہے اللہ ذکر دے صدقہ وحید عباس نو شفا دے وے اور جنہ دے اسال ثواب دی مجلس سے مالک انہیں درجات بلند فرماوے امداد بھائی دے مرحومین اور انہیں سسر مالک درجات بلند فرما بھائی پوری توجہ جڑا 9 لاکھ نال 72 نو لڑا کے نتیجے دا انتظار نہ کرے اس نو حسین آ دے شبیر دا صدقہ بس نہ میں کچھ منان آیا نہ میں ضرورت ہے نہ میری حسرت ہے نہ میری عادت ہے میرا کم ہے میں اپنی ڈیوٹی انج ادا کراں جویں حلالی نوکر نوکری ادا کر دے تو شبیر دے پتراں دی جنت اچو ہمیشہ پیو دی جاگیر پتر دے نامے ہوندی اس دا مطلب ہے علی پہلے جنت دا مالک ہے جی جی تو سال دی محنت ہے اصغر عباس دا حکم آئی کوشش کریں گے کہ ایک وکری جی ڈیوٹی ہو جائے بی بی پاک دا صدقہ ہاں حیران میں اس بندے تو نہ جڑا بندہ ذکر شبیر وچ ہووے پر ہووے نہ یاد رکھ میری بات کچھ بندے مجلس وچ آمدن پر آمدے نہیں کربلا پہنچ دین پر پہنچ دے نہیں مجلس وچ آنا ضروری نہیں حاضر ہونا ضروری ہے حاضر بندہ اتھے ہوندا جتھے پتہ ہوئے سامنے کوئی بیٹھا ہے نکا ویر یاسر رضا بڑے اچھے انداز نال یقیناً میرے پہنچن تو پہلے تو اس ڈیوٹی اپنی مکمل کر لی اچھے انداز نال پڑھے اس بڑے اچھے انداز نال ویسے تسی کمال سن دے تواڈے تے سائیاں دا ترس ہے شبیر دی اما ترس قائم رکھے اے عزاداری تواڈیاں نسلاں جاری و ساری رکھے تو میری داڑھی نہیں لتھی تے میں تیرے سامنے نوکریاں شروع کیتیاں میں تیرا مزاج جاننا تیرا معیار جاننا حیران میں اس بندے تو نہ جڑا بندہ مجلس وچ بہ کے سر ہلاوے پوری دنیا وچ میں پیغام دے رہا ہوں مجلس وچ بہ کے سر نہ ہلا سر ہلانا بیماری ہے بولنا عبادت ہے علی فرمیندن بولو تاکہ پہچانے جاؤ ویسے بھی مجلس وچ رج کے بولیا کر گج وج کے بولیا کر کھاد نہ ہوئے فصل خراب ہوندی علی نہ ہوئے نسل خراب ہو جاندی ہر بات بھی ہاتھ اچاوے سارے بولو ہے تو ذکر شبیر دی زینت بن اوے کرو شاہ جی نو مالک شفا کلی عطا فرماوے جتنیاں میرے ذمے دعاواں مولا قبول فرماوے قصیدہ سنائیے جناب وی جمادی اسانی ملیکہ تلرب بی بی دی آمد تے میری سین دی جھولی عرب دی عرب پتی شہزادی خدیجہ تلکبرا سین میں نے ویکھو گے یارا امام دی ماں لفظ بدلنا جی تو جس بی بی دی گل شروع کی تھی وہ یارا امام دی نانی ہے توجہ سارے عبادت کرنا بھائی یار امام دی لوگا پاک رسول نو آکھیا تو ابتر ہے تیری اولاد نہیں تو کسے دا باپ نہیں نبی دی اکھا جھنجو آ گئے اللہ آکھیا تو نہ رو تیرا رومن میں چنگا نہیں لگتا مالک کنا میں انتان نے دیتا یہ ادن تو ابتر ہے تیری اولاد نہیں تو کسے دا باپ نہیں توجہ اے جناب ملیکہ تو العرب نال شادی تو بعد دی گل سنا اینا بچے اندر چپ بادشاہ اے تانے دے رہن اللہ دا جنہ تین وقت ہے نا ابتر رہے خود ابتر رہن
میں بندیاں دے چہرے ہی پڑھاں گا لفظ ہی پڑھاں گا اے راز کدے نہ کھلدا علی دا پتر حسن شام نہ جاندا بندہ کھڑا نہ ہوندا بندے نو سرکار حسن پوچھیا تو کون ہے اس کہ میں فلاں دا پتر ہاں سرکار حسن آکھیا تیرے بابے نو اللہ کے ابتر ہے تو کے دا پتر ہے ہائے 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 قران دی ایت ہے انا شان یا کا ہو اللہ پورا کوثر جنہاں نوں یاد ہے تیرے بابے نو اللہ آکھے ابتر پھر تو کس دا بیٹا ہے اس آخیا جی میں فلاں دا پتر ہاں سرکار حسن آکھیا جی دا ہے او دا پتہ نہیں جی دا مشہور ہے وہ ہو رہے وقت گزرتا گیا وی جما دی سانی ملیکہ تل عرب بی بی دی جھولی حجاب اللہ بی بی دی آمد ان جڑے لوگ تانے دے رہے ہیں نبی تے خوش ہن وہ دشمن سڑ گئے میں نے ویکھنا بھائی نبی ٹرے نبی آ کے اپنی رحمت نو چایا میں گرج کی دی میں سوکھا لفظ آکھاں گا مشکل گل کر ہی نہیں رہا کوشش کرنا دعا کر دینا نبی اپنی رحمت نو چایا ملیکہ تل عرب بی بی بولے آواز زیادہ رکھنا ملیکہ تل عرب بی بی بولے بادشاہ اپنی دھی دی عظمت تے دسو مسکرائے پاک رسول اور جو کچھ دسیا سنا وا جڑا بادشاہ فرما رہے توحید تیری بقایا گئی ہے دنیا تے خیر النساء نسلوں کی خیر ہوئے حد جاہے گری بادشاہ فرمارے توحید نبی فرما رہے نا دے علی کدے اڈے آرام نال نہیں پڑھیا جڈے آرام نال پڑھ رہے ہو جان بوجھ کے آرام نال پڑھ رہے ہو بندہ خریدار لب رہے ہیں جڑا لفظاں دا خریدار ہے میری سینہ کے بادشاہ ہور دسو مسکرا کے کائنات دا نبی فرما رہے ہیں اے سورہ اے کوثر اے کوثر تو پہلے آئے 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 بھائی چھیڑی نہ رکھو ذرا آواز زیادہ رکھو ہاں تو چکر کے بولو سارے حیدری بادشاہ فرما رہے ہیں سورہ کوثر اے تصویر سرور اکبر تو پہلے جناب سیدہ پڑھ رہے ہیں جناب سیدہ پڑھ رہے ہیں حضرت حیدری بادشاہ فرما رہے نے سورہ کوثر سبحان اللہ
نسلان دی خیر ہوئے بادشاہ تانوں سلامت رکھے بادشاہ فرما رہے نے اے سورا اے اپنے ہی بابے دی ماں آ گئی ہے. دو شعر اس قصیدے دے ہور پڑھنے لیکن منفرد پڑھنے. اچھا اصغر میں کدے کدے یاد آتے ہیں جب دل کرے قصیدہ شروع کر دیں دے ہو. میں کہ یار میں آپ نو پسند ہے سچی بات کر رہا. کوئی کوئی داد دے وے میں آدھا کتنی کوئی داد دے وے. نبی دے سامنے ملکہ تو لرب سین فرمایا بادشاہ ہور دسو مسکرا کے نبی فرما رہے اب دے سمد ہے حیا دی سند ہے علی دا کف ہے تے کف ون احد ہے. کف ون احد صدقے جاواں نبی فرما رہے اب دے سمد ہے حیا دی سند ہے کیا بات ہے یار تھوڑی اس میں اچھا کر دینا دینا ایسا نہیں اللہ تعالیٰ سلامت رکھے. آج ہم سلیم سید لئی سیدا سید لئی سیدا. اگر ہو سکے تو تھوڑی آواز زیادہ ہو سکتی ہے تھوڑی جی زیادہ نہ بھی کرو آواز آواز. اچھا ایک شعر اور پڑھ دیں جناب اور اس سے شعر واسطے قصیدہ پڑھ رہے ہیں. میری سینڈا کے بادشاہ تھوڑی ساریاں منیاں ایک گل ہور دسو دھی دی عظمت کتنا کوئی بولے گا گجرا والے لے دھی دا متھا چمکے نبی فرما رہے اے میری شریعت دی مشکل کشا ہے. کیا بات ہے یار مشکل کشا نبی فرما رہے میری شریعت دی مشکل کشا ہے دنیا تے بنیاد کر بو بلا اے آلی ہاں کر بو بلا دے واسطے منگن وفادا خدا آئے آئے. میں صدقے جاواں ہاتھ اچا حیدر اتنا دے ساتھ میرا وسط رہو ہاتھ اچا بول حیدری صدقے جاواں سین فرما رہے نے میری شریعت غازی
جیڑا جیڑا بندہ مولا علی کولوں سڑدا ہے اگو اینج کرو اینج جدوں میں آکھاں نا سڑدا ہے اگو آکھے اینج اینج ہن آکھے جیڑا جیڑا بندہ ٹھیک ہے ایک دی گل ہور کر دے میرا ٹائم مک جاسی جیڑا جیڑا بندہ جیڑا جیڑا بندہ مولا علی کولوں سڑدا ہے سر چنگا لگدا ہی نہیں گل مکاواں گا ایتھے آ کے متھے پرساں جیڑا جیڑا بندہ مولا علی کولوں سڑدا ہے جیڑا جیڑا بندہ مولا علی کولوں سڑدا ہے متھے پڑساں اے دلی زندگی دے نال ہوے جیڑا جیڑا بندہ مولا جیڑا بھی ناراض بی بی دا حالاں نوں کردا اے او سانو چنگا لگدا اے ہاتھ اٹھا ہے دلی پھر پیادا جیڑا بھی ناراض بی بی ظاہرا نو کر علی باجو نبی دا وزیر کوئی علی جیڑا دنیا دے پیر کوئی تیرے پیرا دے نے مشکوک شجرے نبی دا پیارا سونا ویر کوئی جیڑے جیڑے پیر دا بھی شجرا نہیں لبدا چھڈ کے نبی نو جیڑا جنگ وچوں نسدا زندگی میں چھڈ کے نبی نو جیڑا جنگ وچوں گل مکنی ہے سانو چنگا لگدا ہی سانو چنگا لگدا ہی میرا پتر تسی بھی شامل ہونا چھڈ کے نبی نو جیڑا جنگ نوکر شبیر نہ بولے ہاتھ چاہے دری کمی ہو کے جھوٹا جیڑا شبیر دی اما تانوں سلامت رکھے بی بی دا صدقہ تسی وسو شعر مکمل کر رہے ہیں آخری سطر میں پڑھ سمے پیادا علی
دس نہیں ہو سکے سین دا صدقہ وسے بی بی دا صدقہ وسے دعا دی مدد چاہی دی میں کدے بھی وس لگدے ہاں مخصوصی دے فضائل نہیں پڑھدا وہ صرف اس واسطے کیونکہ جنازیاں تے نعرے نہیں ہوندے مجلس مکمل کرن دے واسطے میں اتنا فضائل پڑھے صرف اج رات دا مہمان ہے علی تیری نسلاں دی خیر ہوے یار اور یاد رکھ میری بات ذاکر منتا کرے تے تو رومے پھر کوئی کمال نہیں